تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ رب الکائنات دی خدمت وچ اک عرض ہے کہ اللہ سائیاں، اللہ سائیاں، ساہ دی ڈور ودھا، میں تیرا ویکھ بھرم لئی۔ اللہ سائیاں، ساہ دی ڈور ودھا، میں تیرا ویکھ بھرم لئی۔ تیرے گھر تے تیری رحمت دا میں ہوندا ویکھ کرم لئی۔ نالے پاک حضور دے روضے تے، نالے پاک حضور دے روضے تے کر اپنا سر میں خم لئیں۔ سر سجدے ہووے کربل میرا، کر پورے شاد دے دم لئیں۔ عید دے اک دوہڑے، نویں نویں آئی کہ میری سیج ہڈاہیں آ دشمن دی بن بجلی کڑکنا ناہیا۔ میری سیج ہڈاہیں آ دشمن دی بن بجلی کڑکنا ناہیا۔ ہائے میں مجبور دی اکھ دا چن ہن میری اکھ اچ رڑکنا ناہیا۔ تے دل بن کے میرے دل اچ رہے آ، اوئے اوہدے دل اچ دھڑکنا ناہیا۔ ڈینہہ عید دے وانگ کراڑاں دے میں شاد نوں تڑکنا ناہیا۔ تے توئیں حاتم طائی نوں میں کی کرنا ہے؟ توئیں حاتم طائی نوں میں کی کرنا ہے؟ دے دل توں دل نوں سگیا، تے پابندیاں دے دریاواں نوں میری خاطر ٹھیل نوں سگیا۔ تے میں مجبور دی سکدی بانہہ تے اکا سون تے ہل نوں سگیا۔ او بدھ گھتنا شاد تے کونے تئیں جدوں عید تے مل نوں سگیا۔ اک بھائی گوہر دی فرمائش ہے کہ اتوں لاواں ہان نالے ہان بھردا۔ اتوں لاواں ہان نالے ہان بھردا، تائیں لگدے پھیر نگاہیں گئے۔ او میرے کان تاں نیک نصیباں آلے بہوں ڈونگھیاں کھٹ کنگاہیں گئے۔ تے سنگتاں دے عرش تے اڈیاں ہوئیاں، او جاندی وار وڈھیندے لاہیں گئے۔ او سجن وی شاد دے سجن نہ رہے، جنہاں کان مدینے تائیں گئے۔ تے توں میں آہدا ہویوں، سجوکا صاحب، تے میں توں آہدا ہویوں، گل مکدی سجن مکائیں چا۔ تے ہک دوئے دے دل تے دل رکھ کے ہن باہیں اچ گھتیے باہیں چا۔ واہ جی واہ۔ تے تیرا چھیڑو بن کے چائی وتساں۔ بہت اچھے۔ الٹی مثال۔ او تیرا چھیڑو بن کے چائی وتساں، او سوٹی جدن سٹینی سائیں چا، ماں پتری دھاراں شاد نہ بخشے، جے تینوں دتا ہویا دل پرتائیں چا۔ آخری دوہڑا، جو تیری شکل تے میریاں اکھیاں دا ایڈا سجن سواد نہ ہوندا۔ تیری شکل تے میریاں اکھیاں دا ایڈا سجن سواد نہ ہوندا، پھٹ ونجنا ہا تاں سنگتاں توں، او ساڈا دل آباد نہ ہوندا۔ دوواں گھراں دے گل بدنامیاں آلا، آئے سجن فساد نہ ہوندا۔ یا ملک سوہنا توں نہ ہوندو، یا کملا شاد نہ ہوندا۔